بسم اللہ الرحمن الرحیم وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا قال رسول الله صلى الله عليه وسلم أي الأعمال أحب إلى الله تعالى قال الصلاة لوقتها قلت ثم أي قال بر الوالدين قلت ثم أي قال الجهاد في سبيل الله سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين ولدتك أمك يا ابن آدم باقيا والناس حولك يضحكون سرورا فجهد لنفسك أن تكون إذا بقوا في يوم موتك ضاحكا مسرورا ہر قسم دی حمد و ثنا تعریف کبریائی بڑائی اللہ تعالی واسطے خاص ہے درود و سلام امام الہدا امام الانبیاء امام اعظم محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ واصحابہ وسلم تے واجب الاحترام معزز سامعین کرام ایک نوجوان نے اللہ دے پیارے نبی صلی اللہ تعالی علیہ وسلم دی خدمت دے اندر آ کے اپنے بڑھڑے والد دی شکایت کی دی وہ نوجوان آکھن لگا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم میرا جرا وڈیرا ہے والد ہے میرے کنے پوچھدا ہی نہیں کہیں ملے کیری شے چاہ گندے کہیں ملے کیری شے چاہ گندے ہی کو تو سمجھاؤ چاہ حدیث جند نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم ان بزرگ دو سنیہ بھی جیندن او بابا سہیں تو آکو اللہ دے نبی سریندے پین صلی اللہ علیہ وسلم دو جہانہ دے سردار پہ سریندن بزرگ کو پتہ چل گیا کہ کت واسطے پہ سریندن کہ تواڈے بال نے تواڈے لال نے تواڈے برخوردار نے تواڈے بیٹے نے شکایت کر دیتی ہے تواڈی بڑھنا بندائی سوچن لگ گئے جیویں جیویں اندے دل بات آئیے او آکھن لگے اپنے آپ خرجاں باتاں کرندہ تو رومن لگ گئے آدھا کیا ہے آدھے او بیٹا تے کو باہون ڈان آندہ میں باہون سکھائے تے کو ٹرن ڈان آندہ تے کو ٹرن سکھائے تے کو اللہ اکبر کھامن ڈان آندہ تے کو کھامن سکھائے تے کو علامن ڈان آندہ تے کو علامن سکھائے میں تا اپنا سارا خون پسینہ تو آڑے واسطے ہیک کر دیتے لیکن آج میں بڑھڑا تھی گیا ہینا تھی گیا کوئی شے چاوی کی دیوی تے دو جہانہ دے سردار دے گو میری شکایت لا دیتی اللہ پاک نے باپ دا اتنا بڑا مقام بنائے ماں اگر جنت ہے تو باپ کو اللہ نے جنت دا دروازہ بنا دیتے باپ کیا ہے وال مولوی ماں کرندن پیوشو دے دی کیا قصور ہے
ٹھڈ ایو مرے رگڑی جے کھڑی جے ایو نہ ہی دے اتے کوئی ڈوڑا پڑھے نے کیوں ہی دے اصل ابے دی تعریف کرو تو پیسے نہیں مل دے عورتوں جے نرم دے لو پیسے اچھل سٹیں جن زیور نے نروانیاں ملودی کو دیا جبکہ قرآن دے سیندے دنہائیں دا حق ادا کرو کیا کرو دنہائیں دی خدمت کرو ابے دی بھی خدمت کرو اماں دی بھی خدمت کرو اے نہ ہوئے ماں میں ڈھیر پیارے ہوئے چاچے نہ ذرا ہی حیا نہ ہوئے حالانکہ اسلام دے سیندے ابے دے قائم مقام چاچے ہوندن جی میں بابے دا حیا کرنے ایویں چاچے دا لحاظ کرنے جی میں والد کو والد سمجھنے ایویں چاچا بھی تو اڑے والد دے احترام ہے سمجھو کوئی نہیں معاشرے دے اندر حالات ہیں جے الٹی بن گئے الٹی گنگا چل گئی ارمان ہے سچ دی بغاوت زور وچ قرآن دی بغاوت زور وچ مظلوم اج قرآن ہے اللہ آپ فرمے دے اپنے سونے قرآن دے اندر جن لوگیں بھی باپ دی فرما برداری کیتی ہے اللہ نے انہاں کو مقام دیتے یا فعل ما تؤمر ستجدنی انشاءاللہ من الصابرین باپ چھری تکھی کی دی کھڑے باپ کیا کی دی کھڑے تکھی تکھی چھری چاہتی کھڑے تا آدھائے کھڑے بابا انی ارا فی المنام او میرے لال میرے بال برخوردار میں خواب رٹھے میں ہاتھ میں ڈائے گچی تے دیئے چھری میں دیئے گردن تے دیئے میں گردن تے دی تن تو جدا پیا کرنا میں ابے دی بات کو تو کیا سمجھے نہیں اللہ اکبر بیٹا فرما بردار آدے بابا تو اللہ دا رسول تو پیغمبر بھی ہیں تیری بات اللہ دی طرفوں وہی ہے میں تیری بات دی قدر کرنا و تو میرا باپ بھی ہیں جنت دا دروازہ بھی اللہ نے تے کو بنائے تو ایمیں کر افعل ما تؤمر ستجدنی انشاءاللہ من الصابرین فلما اسلم وتلہ للجبین پیو پتر کو کوہندہ پیا اللہ دی رضا درکار ہاں پیارا خلیل اللہ کھڑا تارو صبر وچ تار ہاں دنبا کٹھا بدلے ایندے آپ زبی کو گھٹ کریں یار میں تھی کو والا مولی نہیں دنبا کٹھا بدلے ہی دے زندہ کھڑا دل بر ہوئے دنیا والیا کو رسایا ویندے سکھایا ویندے سمجھایا ویندے وہ لوگوں یاد کرو اللہ پاک نے اتنا بڑا شان بنائے باپ دا اتنا بڑا مقام بنائے اللہ نے والد دا اتنا مقام بنائے ابا چھری جاتی کھڑے فرما بردار پتر دی گردن تے پیا چلیں دے اللہ فرمیں دے وَنَادَيْنَا اَيَّا ابراہیم اور سونا ابراہیم قد صدقت الرؤیا آج اللہ پاک نے تیرے خواباں کو سچا کر دیتے پر ایویں بات ایویں جی میں تو کرندہ پئی اللہ نے بدلہ دے دیتے دنبا کٹھا بدلے ہی دے زندہ کھڑا دل بھرو کدھائی میں غور کرندہ ابے دا فرما بردار جو ہے چھری نہیں کپیں دی کہنا فرما بردار ہے ابے دا فرما بردار کو یقین ہے جو میرا بابا اللہ دی طرفوں لیندے کو یقین ہے میرا بابا اللہ اکبر بڑی شان والا ہے لیکن مالک دنیا والیاں کو رسیندے لوگوں دنیا دے اندر رحمن والے ہو شباب نوجوانوں دنیا دے اندر ہو بچوں سارے غور کر گنو جے ابے دا فرما بردار بندہ فرمایا جیرا اللہ تعالی دی رحمت حاصل کرنا چاہندے وہ بابے دی منشا کو پورا
ادا کر چھوڑے ابے دی منشا اللہ دی رضا دی طرفوں ہے کیویں قرآن دسیں دے قرآن بار بار سکھا کے سمجھا کے اللہ دا قرآن سا کو رسیں دے لیکن میں حدیث بیٹا سنینا بابا کھیندے کاش پترا تم میں کو بات کر رہے چاہ روکیاں چاہ میں تیری کوئی شہ نہ چاہاں تو دو جہانہ دے سردار محمد کریم کو میری شکایت نہ کرے حالی میں بات ہوندی پئیے تو بڑھڑا بندہ جی میں رومن لگ دے اللہ دا عرش ہلن پہ ویندے کیا دیں دے ایک پاسو چٹے چٹے والوں میں بی پاسو نکے نکے بالوں میں بی پاسو زندگی دے سارے حالوں میں اللہ پاک کو تو سارے چیزیں دا پتہ ہوں دے جو میرے بندے نے جوانی کی نہ دی خاطر صرف کیتی ہے میرے بندے نے ساری رات دی تب و دو کوشش کاوش کیا کریں دا رہ گئے میرا بندہ رگڑی دا کھڑی دا رہ گئے کہ ویلے نانگ لتڑیں دا کہ ویلے کنڈے لتڑیں دا کہ ویلے دشمن نبھیں دا جلے رات کو لوگ نندرہ کریں دے کہ ویلے اللہ کو مناون شروع کر دیں دا دعاواں پیا کرنا رب حبلی من الصالحین کئی ملے دعاواں کریں دے رب لا تذرنی فردا وانت خیر الوارثین اللہ پاک فرمائیں دے ساڑھے بندے جیویں دعاواں کریں دل اوے اللہ پاک اپنے بندے آنیاں دعاواں قبول کریں دل کئی ملے بابا دعاواں بیٹھا کریں دا ہوں دے کیا دعاواں کریں دے رب جعلنی مقیم الصلاة ومن ذریتی سونا مالکا میں کوئی اپنا نماز پڑھنے والا نمازی بنا تو ومن ذریتی میرے بچے کوئی میری اولاد کوئی میرے پترے کوئی نمازی بنا باپ دا حق بن دے اولاد واسطے دعاواں کرے کیا کرے اولاد دا حق بن دے بڑھڑے نال وفاواں کرے کیا کرے بے حیائی نہ کرے بے شرمی نہ کرے بڑھڑا دعا وچ کسر نہ چھوڑے اولاد وفا وچ کسر نہ چھوڑے جیندے نال بابے دیاں دعاواں اللہ دیا رحمتاں شامل حال ہوندیاں کی میں رحمتہ شامل آلوں دیل دے گل اللہ پاک دے پیارے مدنی کریم حالی تشریف فرمائن جلتی نال اللہ فرشتہ بھیجیں دے اللہ فرمائیں دے فرشتہ ونج متن میرا مدنی پیو پتر دے فیصلے دی کوئی بات کر باوے پہلے اللہ دے رسول کو ایک بات دس کیا فرشتہ آویں دے حدیث جندے فرشتہ آ کیا دے سونا تو سجیرہ فیصلہ سوچی بیٹھے ہو سارا فیصلہ اوہیں کرائے لیکن پہلے بڑھڑے نال حال کرائے ایک وقائے جلے پہلے تے کچھ سنیہ ملے اوہ بات جری تکلے کی دیئے ہوا تو آکو سناوے جا بس حال ہی میں بڑھے بڑھڑا بیچارہ اولے ٹرجے سرکار دو عالم محبوب کریم مدنی کریم دی خدمت اندر پہنچ گیا ہے تو اللہ دے رسول کریم انتظار چل جو اللہ دی طرف ہوئی پیغام آگے محبوب فرمیندنو بزرگ سفید ریش وہ چٹے چٹے والا والے بزرگ میں کوئی تیرے سا تیرے چٹے والا دا تا اللہ لحاظ کریں دے رسول اللہ کیویں نہ لحاظ کرے سی خلقت کیویں نہ لحاظ کرے سی اللہ نے تے کو چٹے والے جری تل حدیث ہے کہ یہ چٹے وال جنت دل اندر اللہ نور بنا رہے سی کیا بنا رہے سی چمک دے اس نور علی کار سونا مدنی فرمین دے بابا جلے تو آگو سنیہ ملے میرے پیغام ملے دساؤ تو ساؤں علیہ کیا آکھے بزرگ چپے اللہ دا آڈری میں ہے جو میں پہلے تو آڈے کرے سننے وال میں فیصلہ دے منے دساؤ تو ساؤں کیا آکھے اللہ پتہ ہی میں لگ دے ابا فرش تے بولے اللہ عرشہ تے سن کے اللہ اکبر ابے دی تائید اللہ پاک آپ فرما دیں دے ونج میرا فرشتہ میرے مدنی کو آگ پہلے ہی بڑھڑے جا باتاں بھی تول گنے
اللہ ہاں بابا کیا کی آدھے سیاں میں اے باتاں یاد کرنا می اے اوہ پترا جے کو مونڈے دے چاہ کے میں اللہ اکبر سواریاں کوئی نہ ہوں جان نہ میں سائیکل چلا سکدا می نہ موٹر سائیکل ہوں دیاں نہ میرے کنے کوئی دنیا دی کوئی بھی سواری ہوں دی نہ کوئی جانور سواری ہوں دی میں آپ سواری بن کے کو مونڈے دے چاہ کے منزلیں تک اللہ اکبر دے علاج واسطے چاہوے نام اللہ دے رسول میں آپ خوردی بات ہی میں کیتی می واللہ لا میرا بالا تے کو او ٹائم یاد کوئی نہیں جلے میں مونڈے تے چاہ کے تیری سواری بنا رہندا می تے کو او ٹائم یاد کوئی نہیں تے کو کھاون ڈاندا میں کھویندا رہ ویندا می تے کو پیون ڈاندا میں پیویندا رہ ویندا می تے کو باون ڈاندا میں اللہ اکبر تے کو بلہاون سکھیندا می تے کو ٹرن ڈاندا تے کو ٹرن سکھیندا می تے کو الاون ڈاندا تے کو الاون سکھیندا تے کو رب مناون دا پتہ کوئی نہ تے کو اللہ دے طریقے سکھاون واسطے مسجد کے نندامی آج تو میرے شکایتنا رسول اللہ کو کر دیتے نہیں سونا مدنی جلیا بڑھڑے دا حال سن دے سونا رو پندے سونا کیا کریں دے رو پندے آپ فرمائیں تعال یا شباب لوگو کتنا دیر واز سن سو اتنی گھنٹے واز ہوئے 2-4 منٹ دا ہوئے کوئی بندہ اپنے آپ سکھت ودا ہوئے شناختی نہ ہوئے ادمیتی نہ ہوئے بابے دے کو بندہ علاپ ہوئے باپ دے کو بندہ اللہ اکبر جی آئی سنائی ہوئے نا اللہ دے رسول کریم اور فیصلہ پہ رہنل فیصلہ رہنل وہ شباب نوجوان شکایت ابے دی تو کیتی آوی جیا سے میں کیتی می اچھا میں محمد کریم رؤوف الرحیم رحمت للعالمین دو جہانہ دے سردار دا فیصلہ وی تو وی تے تیرا مال وی سب کو تیرے ابے دے بھامے تے کو ویچ آوے تے بھامے تیرا مال ویچ آوے ابے دا جرا مال ہے وہ وراثت دا ہے ماں تو کچھ سمجھے کہ جین دے ابے کنے تملیغ کروے سو جائز کوئی نہیں نہ دھیری نہ پتر ہاں 3/4 جائیداد اوکو دے سکدے والد جیرے اندے مرن دے بعد ورثے وچ نہ ہوسن وہ کینجے انہیں جیرے ورثے وچ نہیں اندے مثال دھی جیندی ہائی تو اللہ نے وہ کو پوتر دیتے والے سارے جیندے ساری دھی مار گئی ہے پوتر جیندہ ہائی سارے جیندے فوت تھی گئے وہ کو اللہ نے کوئی اولاد دیتی ہے سارے ایڈو پوترین یا دوترین اسا جیندے بیٹھے ہیں تو انہیں کو کچھ مل سکتی ہے اسا مار گئے سے انہیں دوترے پوترے کو جنہیں دا ابا مار گئے جنہیں دی اممہ مار گئی ہے انہیں کو بعد مل سی ہون اسا انہیں کو سارے نہیں سے دے سکتے جو یتیم ہیں تو ساری چاہتے ہوں کتنا دے سوں 3/4 کنے گھٹ زیادہ 3/4 لیکن اسا تو نے یتیمے کو سمجھ دے کچھ نہیں سے اور بیوہ روندی ودی ہے نو ساڑی ہے روندی ساڑی جند کو بیٹھی ہے بیٹی ساڑی ہے روندی ساڑی جند کو بیٹھی ہے اوسن قبراں وط پوسن خبراں کیوں غافل تھیں دیوانہ ایک نہیں جامن لے والوزن یومئذن الحق اتھا تول دے وچ چنگ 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 تلسی ہر تول دے نال تکرار ہو سی کوئی ہو سی اپنے فکر دے وچ کوئی اپنے آپ خوار ہو سی زندگی سونی بناونا چاہندے میں تیمیں کرو اولاد نال انصاف ہی ہوئے کہ جیندے اولاد کو ترکا نہ چاہ دیتا کرو کیا نہ کیتا کرو ہاتھ کپ دیں دے ہو ایک کو چاہ دیں دے ہو بے کو محروم کریں دے ہو توڑے واسطے بات نمی ہو سی اہل علم واسطے نمی نہیں اولاد بھامے کافر کیوں نہیں نافرمان کیوں نہیں تو ساؤں دا حق مار کے دوجے مسلمان کو نہیں ویرے سکتے بھامے توڑا نافرمان ہے بھامے توڑا غیر مسلم ہے بھامے ہے تو پتر توڑا ہو سکتے تیرے جنازے والے جاڑے مسلمان تیا کڑا ہوئے تے کو کیا پتا تو کو محروم کی تھی ویسے
تو جے کو تو مسلمان سمجھی پی ہے کراڑ بنیا ونجے والی اندے نے کوئی اشتام ہے تے لیکن عدل انصاف کرو اعدلو ہوا اقرب للتقوی عدل کرو اللہ کے ڈرو ان اللہ یامر بالعدل اللہ فرمے دے او لوگو انصاف کرو کیویں فآتی ذل قربا حقہ تواڈے قرابت داراں دا اللہ نے سکیاں دا یکیاں دا اللہ نے حق بنائے اللہ آپ جو رسیندے لوگو انصاف کرو جیویں اللہ نے ای وڈیرے دے اتے ساریاں دا حق بنائے ایویں ای بڑھڑے دا بھی اللہ نے اولاد تے حق بنا کیا کہتے یا بنیا بڑھڑا لیندے اکھیں دا کہیں ارکم معنا ولا تکم مع الکافرین نا فرمان اکھیں دے قال ساوی الى جبلی یاسمنی من الماء قال لا عاصم اليوم من امر اللہ الا من رحم وحال بینہم الموج فکان من المغرقین سنو قرآن کو سچ دے اعلان کو قاری صاحب میرے دیکھ دا عبداللطیف سچ دے اعلان کو حق دے بیان کو دلہ دے نور کو جیون دے شعور کو زندگی دے دستور کو میں دسے نہ اے بیٹا کہیں پیو کو اے حق نہیں بندا جو بیٹا بھاویں نہ فرمان ہوئے کو آگ پیا کرے یہ کوئی حق نہیں ایک کرانا دا قانون ہے آگ علا اسلام دا قانون کوئی نہیں ہو سکتے کہیں والے کو درد آوے ترس آوے ہوں والے فوراں رکدا آوے تو منا آگی نے تے کو پیچھے تو کدو آنے سے ہوں والے اللہ نہ راضی نامہ چکرے تو کتھو آنے سے مرن تک بندے دے ایمان دا عدل دا انصاف دا کہیں کو پتہ کوئی نہیں ہوندہ لوگ ٹھگیاں لاویں دن کیویں دو چار دی نمازاں پڑھ سن ابے دے پیر گھٹے سن انہیں کو پتہ ہے ادھر انوٹھے تک تین دی غلامی کروں ابا مننا پسی ذمہ ہے ہولے ہولے ٹھگالوں سے ہی کشے جیرلے بڑھڑا ہاتھ کپ دین دے بس ختم پچھو کو آدھیں تو منجھی دے بھانے ستا کر دے کو رات کو نیندر نہیں اندی اور راک بانون سارا مفت چوکی دار رکھی پہن کھیر آپ پیندن منجھی دا خیالوں کی تھی پہن اللہ پاک سمجھنے میں جو اللہ نے اللہ کرے ساڑے بڑھڑے بھی سیانے تھی ول تو ساڑے نیانے بھی سیانے تھی ول ساڑے سیانے بھی سیانے تھی ول اللہ کرے انہیں کو پتہ لگے جو جین دے بندہ اپنی جائیداد ورثہ کو تملیک نہیں کر دے سکتا کیا نہیں کر سکتا نہ دے سی تو ول جین دے کہیں وارث کو محروم بھی نہیں کر سکتا ہاں جرے بے وارث ہیں جرے تو کدے شیم جیویں ایک یتیم پوترائے یتیم ڈوہترائے اون دا حق بڑھڑا جین دے دیتی ونجے نا تے مرن دے بعد کو تھد دے او بڑھڑے دی گردن پکڑے سن اللہ سیاں ڈوترے ہندے آسے پوترے ہندے آسے ساکو تیڑ جوگی باہن جوگی جائے نہیں سی رہتی یاد کرائے قبر بڑی اوکھی ہے حشر بڑی اوکھی ہے اللہ دے مدنی کریم تے قرآن آیا سنیا تو دس چاہ جرے ابے دے نا فرمانو دن دا حال کیا تھی نے ارکم مانا آ میرا لال بال آ بیڑی تے کشتی تے سوار تھی ون یا دے بابا تیری جماعت نال نہ رلساں تیری نہ منے سا ایک بھی وہ کیا کرے سے نہ فرمانا قال ساوی الى جبلی یاسمنی من الماء ابے دے اگو وڈے علال آون پہ گئے آنکھو جرا ابے دے اگو علاون پہ گئے دا بیڑا غرق تھی من اللہ بندے دی اخیر ہوں دی ہوں والے جلے باپ دے اگو والے دا پیا ہوئے کئی رن مرید علاون پہ ویندن کہ حب دنیا چ مرنا لے عبد الدینار عبد الدرہم
بندے کہندے بندے پیشے دے بندے کیڑی شے دے اللہ اکبر وال اولاد کیا کرن دی جلے ڈاڈا مر ویندے پچھوں اولاد شاگرد بنی کھڑے دے ودے ابا تو ہی تے سارے ڈاڈے تے اگوں ایویں نہ لیندا میں اج ہن تیری واری جھل وت کرسی کرسی کاندھے رے تے ٹرسی خیال کرائے مالک کریم فرمیندے باپ آدھا بیٹے پیغمبر بھی ہے رسول بھی ہے اللہ دا برگزید آ لال آ بال نیکاں دی سنگت لگون اللہ اکبر بیٹا دے بابا جرے پانی دے تو خطرات رسینی آدھی سلاب آمنا لین عذاب آمنا لین میرے سامنے پہاڑ کھڑے تو میں ڈاگا جوانا درک کے پہاڑ تے چڑھوے سن حالی میں پیو پترہ لے دے بیٹھل اللہ دی طرف عذاب اندے تغیانی اندیے وحال بینہم الموجو فکان من المغرقین بس اللہ دی طرف تغیانی آئی پانی دی موج آئی لہر آئی پانی دی ایک تھپین لگی جوان او سامنے غوتے کھندا پیا وطبے دے دل جھوبا آیا اولاد جیجری نہ فرمان ہوئے اولاد اولاد ہوتی ہے وَنَادَى نُوحٌ رَبَّهُ فَقَالَ رَبِّ إِنَّ ابْنِي من أهلي وإن وعدك الحق وأنت أحكم الحاكمين قال يا نوح إنه ليس من أهلك إنه عمل غير صالح او میرا یار نو ٹھیک ہے تو باپ ہی تجھے کو بچاون تے آویں تو میں اللہ کو غرق کرن تے آواں تو ہی نہیں میں بچا سکدا بچاون اللہ کون ہے نبی جے کو کوہن تے آوے تا اللہ کو بچاونا چاہوے پیغمبر جھریٹ ہی نہیں دے سکدا پتہ ہی میں لگ دے مالک کریم دنیا والے کو رسے دل سکھیں دل سمجھیں دل پڑھیں دل کہ او دنیا دل اندر زندگی بسر کرنا لو آخری باتہ سنو اللہ اکبر ٹیم اتنا کوئی نہیں کہ میں سارا ڈے واز سناواں بیٹا میرا واز ایک ہے کہ جرا ابے دا فرما بردار ہے وہ تر ویندے جرا ابے دا نا فرمان ہے وہ سڑ ویندے کہ میں سڑ ویندے ہے پیغمبر دا بیٹا ہے سید پر اکھیں دے سامنے غوتے کھا کے ہلاک ہو گئے ہی واسطے اللہ پاک فرمائے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهَنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وہ لوگوں پیو ماں دے شکرانے ادا کرو من لم یشکر الناس لم یشکر اللہ جرے لوگ شکرانے ادا کریں دل بندیاں دے محسنین دے شکرانے نہیں ادا کریں دے وہ اللہ دے بھی نہ شکرے ہون دل کہنجے نہ شکرے ہون دل دکھائے اللہ تعالیٰ نے اللہ اکبر تو آکوں عزت دیتی ہے دے کیری وجہ نال عزت کرے سو دی عزت پیسو جے تو اپنے ماں باپ دی عزت نہ کرے سو الجزاء الاحسان الا الاحسان اللہ فرمے دے لوگو محسنین دے احسان کو یاد کیتا کرو نمک حرام نہ بنے کرو اتنا بڑی بات ہے کہ اسا کتنا بھی دنیا دے اندر ترقی تے عزت کرنا چاہنے ہیں تو ابے اماں دی جتی جوڑن نال سا کوئی عزت مل سی ماں باپ دی خدمت کرن نال سا کوئی عزت مل سی کیونکہ رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم کے نے پوچھا گئے ای الاعمال احب الاللہ تعالی سونا کیرا عمل ہے جرا اللہ کو ڈاڈا پسند ہوئے فرمایا قال الصلاة لوقتها قلت ثم ای فرمایا قال
قال بر الوالدین، ماں باپ دی فرما برداری کرنا. سونا این دے بعد فرمایا قال الجہاد فی سبیل اللہ، او کہ جا جہاد کریں دن والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا وإن اللہ لمع المحسنین. او اے جے لوگ دن مشقتاں برداشت کریں دن، تکلیفاں برداشت کریں دن، پر اللہ دے دین وچ لچک نہیں برداشت کریں دن. اے جنیوں دے آپ تاکن کل جائز کوئی نہیں بی جاتے پھکڑ کے بیٹھے ہوئے. اے جنیوں دے مشقت برداشت کریں دن، بکھے مردے مرویں دن، جری شاہ کو غلط آدن کو صحیح نہیں کریں دے. اللہ آپ نسیں دے فَمَنْ جَاهَدَ فَإِنَّمَا يُجَاهِدُ لِنَفْسِ. وڈا مجاہد ہوئے جرا اپنے آپ نال جہاد کرنے گرے. آپ سود کھوسی پیا دو جدا پتہ لگ جاتے مول سے سود کردے. آپ دو نمبرہ کرے سی سارے دنیا دے حق تلفہ کرے سی میں دا نا میرا بھائی. اللہ تو دعا کرنے ہیں اللہ پاک حافظ قاری عبدالخالق رحمانی صاحب دی قبر کو منور فرماوے. یقین کرو جدنوں حافظ فرید صاحب کنے یہ مسجد گھدی سی مول کیا گھدی سی نبینا بندہ تھی کہ مسجد مول گھدی سی. فرید علاقہ صاحب حافظ صاحب آدھیان بلی میں یہ مسجد وچے نا میں کو آدھے یار مسجد وکدی پڑیا وسط علاقہ وچ گھنو تو سانے سو کی مسجد گھدی ودے ہو. وہ نبینا تھی کہ مسجد گھن کے تو آگو دے گئے. میں یہ مسجدہ دیکھ رہی ایک واز پکائی ودا میں دا لوگ مولوی کو جو کو جا کھن مولوی جلے فوت تھی ننتا انہیں زمیندار ہیں دے اتے انہیں سمجھو انہیں کو مکروز کر کے مردن. تو ساسا سارے مکروز ہیں حافظ عبدالخالق صاحب دے کیویں ساری جماعت کو ایک گفٹ نہیں دے گیا. یہ جماعت کو نہیں دے گیا. اتھا بال پڑسن اتھا عقیدے سکسن اتھا واز سیزن. وہ یار یہ اللہ اکبر لکھیں تو کروڑیں تک کہ زمین پہنچوے سی عمارت پہنچوے سی ایک نبی نے بندے دے ایسا مکروز نہیں سے سارے تو سا مکروز ہو. لیکن ایک نبی نہ ایجری مسجد چلا گئے تو سا ان دے بالے کو نہیں وے چلا سکتے ان دے بچے کو نہیں وے پڑھا سکتے ان دے بچے دی اللہ اکبر کفالت ہی نہیں وے کر سکتے. افسوسناک بات ہے. اللہ تو دعا کرنے اللہ پاک حافظ صاحب دے بچے کو انہوں دا جانشین بناوے. اللہ کریم اساڑے بھرا دی کوشش والے اساڑے بھرا حافظ عبدالستار صاحب حافظ قاسم صاحب اور عبدالرحمن بھائی بے بھی جتنا انہوں دے نال معاونین ہیں ساتھی ہیں جنہاں آج خرید کیتی ہے اللہ سارے کو جزائے خیر دے وے. انشاءاللہ جنن تک اللہ نے زندگی بخشی ہے جنن بھی حافظ عبدالخالق صاحب دی مسجد کوئی پروگرام واسطے ساتھی سڑے سی انشاءاللہ اسا سارے ہو سو مرکز توحید سارا ہو سی کیونکہ مرکز توحید دا اصل بانی مبانی حافظ عبدالخالق رحمانی بھی ہے. اللہ تو دعا کرنے اللہ ساڑے بھرا کو جنت الفردوس نصیب فرماوے. بڑی خوشی تھی ہے لوگ آدھنی نے بادلے میں جو ٹھاڈ پالے میں کون ہو سی میں سمجھنا تمہاری بہادری ہے بہت بڑی فرصت کاٹ کے آئے ہو. یہ حافظ صاحب دا اخلاص ہے تو سا لوگیں دا پیار ہے مسجد نال جیرے بھی علاقے دے دوستو جیرے ہی مسجد کام رہن دے ہومن ہمیشہ آپ کی رہ گئے کرو. مسجد چھوڑی یتیم ہے آپ آکے ہی دی کہیں ویلے رنگ کروا دے ہو پیو ڈالے ساکو کتی کروڑیں دی جدات دے گئے اساں اللہ دا گھاری رنگ نہ کرواؤں اور متھاج دی مسجد ہوئے نبی نے دی ان دے اندر اساں این دے اندر کفالت نہ کروں جرا مولوی تھا کھڑے ان کو تنخواہ نہ دیوں. مولوی جرے پیسے گندن قرآن دے نہیں گندے کیری شاید پیسے گندن دسو دو چیزاں میں تو دکھا دینا ایک ہے ٹائم ایک قرآن. قرآن تا سا پہلے پڑھ دے ودے 15 سال پہلے بھی تھوڑی تنخواہ دے ون گنوں انہوں پیسے دیں دے آوے جنر تو کو ٹائم دے ون لگے وال تو سا پیسے دیتے ہیں بلی ہون تو آنی مسجد کو ٹائم دینے پہ کیا دے پہ قرآن دے پیسے کوئی نہیں دے سکتا میرا بھرا نہ تے مسجدہ اجاڑ کھڑ سو کراڑے دے پچھو لگ سو تھا کافر اسلام دے دشمنن جرا دے مولی سی وات پٹی ودن میں انہیں کراڑے کو آدھا
اے کراڑو مرکز توحید دی قیمت لاؤ چا غریب شدے نبی نے دی محنت ہے یا ایک ریٹائر کسان دے بیٹے دی نال حصے داری ہے غریب میں ہون جلے اسا مرسوں مرکز توحید کو سر تے چاہتی ویسو یا جیری اللہ دے رحمت نال اسا ٹیم تیار کیتی ہے خطبہ دی جماعت تیار کیتی ہے یہ جرے دعات ہیں یہ تو آپ کو صدقہ جاریہ نہیں نظر دے یہ فائدے تھی اپنے علاقے دی جتنا مساجد غریب مسیطیں انہیں دے اندر جتنا غریب مولوی بیٹھے انہیں دی خاص خدمت کیتی کرو تاکہ اے مولوی جرے دین دا کام کریں دے راون یقین کرو ایک مولوی جدن فوت تھی دے ساری جماعت کو مکروز کر کے مر دے جماعت توڑے لکھ دنیا دے اندر ساری دنیا دی جماعت اٹھی کرے ایک استاد عبدالوکیل صدیقی دا ادھار نہیں لا سکتے ایک استاد سلطان محمود محدث جلال پوری دا ادھار نہیں لا سکتے ایک استاد پروفیسر عبداللہ بہاول پوری صاحب دا ادھار نہیں لا سکتے اللہ تو دعا کرنے اللہ پاک یہ اپنے گھر کو تا قیامت تک شاد و آباد فرما یا اللہ سا کوئی اخلاص بخش جرے جرے میرے بھرا نیک مراداں نیک ارادے گھن کے ہیں اللہ سارے دے نیک مراداں پوریاں فرما اللہ سا کوئی مسجد دی دیکھ بھال کرن دی توفیق عطا فرما اللہ حافظ صاحب دی فیملی دی خدمت کرن دی توفیق عطا فرما اللہ انہیں بچیاں دی تربیت کرن دی تعلیمی اخراجات کرن دی توفیق عطا فرما اللہم ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرت حسنة وقنا عذاب النار اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم اللہم شتت شملہم ومزق جمعہم وخرق بنیانہم ودمر دیارہم یا اللہ جتنا مسلمان فوت ہو گئے ان سب کو جنت الفردوس نصیب فرما اللہ سفید والا والے لوگ ایک مسئلہ تیرے سوا کہیں کو نہیں رسیں دے کہ انہاں دے گھراں دے اندر بیٹیاں تو بیٹیاں دے پتراں دے تو دھیریاں دے رشتے ناتیاں دے الجھوئے مسئلین اللہ بڑھڑے دی منیں دا ہی کوئی نہیں تو بڑھڑا کڑدھا وداؤں دے اللہ فرض پورے کرن دی توفیق عطا فرما یا اللہ جتنا میرے وڈیرے بھائی وڈیریاں بھیڑاں جتنا بھی میریاں سفید والا والے بھائی تو بھیڑی اللہ جتنا اپنے فیملی مسائل تو پریشان ہیں دھیری پتریں دے شادیاں تو پریشان ہیں اللہ انہیں کو فرض پورے کرن دی توفیق عطا فرما اللہ سا کو منگن دا دانی اندہ ساڑی التجائے دعائے اپیلے سا کو فرض پورے کرن دی توفیق عطا فرما تو بڑھڑے بڑھڑے بنجے کو قرض پورے کرن دی توفیق عطا فرما یا اللہ تمام مسلمانہ دی اولاد کو بڑھڑے بنجے دا حیاء نصیب فرما اپنی اماں کو جنت سمجھن تا ابے کو جنت دا دروازہ سمجھن یا اللہ جتنا ساڑے محسنین انہاں ساریاں کو عزت تکریم دے وردی توفیق عطا فرما سارے بھائی درود شریف پڑھو اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید صلی اللہ تعالی علی النبی محمد وآلہ واصحابہ واہل بیتہ وذریتہ اجمعین سبحانک اللہم وبحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک واتوب الیک جزاکم اللہ حسن الجزا شکریہ بھائی